میرے مولا میرے مولا، اگر تو چاہے تو قطروں کو سمندر کر دے، اور میرے مولا اگر تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، یہ میرے سونے مالک دیا قدرتاں نے، اللہ نے کسے نو کتھے رکھیا، کسے نو کتھے رکھیا، کسے نو سونے مالک نے کروڑا روپے دی گڈی دے وچ بٹھا چھڑیا، تے کسے نو اللہ نے اسے گڈی نو صحیح کرنے واسطے تھلے لمحہ پا چھڑیا۔ اے میرے سونے مالک دیاں قدرتاں نے کسے نو کتھے رکھیا؟ فرماندے نے کسی کو تاج سلطانی اور کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی، تو جدھر چاہے ادھر کر دے، تے جتھے میرے حضور دے، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، تے جیڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں نہیں ہو، تے جیندے نا دیاں قسماں، جیندے نا دیاں قسماں، عرش اتے میرا سونا رب کھاوے، اس نا ورگا کوئی نا نہیں ہو، تے چلو چلیے کعبے دے ہیٹھ بھئیے، میری دعائے اللہ سنو ساریاں نو اپنے گھر دی زیارت نصیب فرمائے۔ اے اللہ جتنے دوست احباب چھوٹے بڑے بزرگ ساتھی محبت نال پیار نال تیرے گھر اندر تشریف لے کے آئے، اے اللہ سبنوں میرے سمیت اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما، تے چلو چلیے کعبے دے ہیٹھ بھئیے، جس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو۔